کدے غور کیتا جے کہ غوث پاک نو نبی پاک نہ کتنی نسبت ہے. پتر تے نبی پاک دے ہیں نہیں، سید تے ہیں، حسنی حسینی سید ہیں، آل رسول تے ہیں. نبی دا ملاد ہے تے او 12ویں ہے تے غوث دی 11ویں ہے. تے آبی ویکھو جڑا ملاد ماندا ہے اوہی 11ویں دی لاندا ہے تے جڑا ملاد نہیں ماندا او 11ویں نہیں ماندا. ایسی نسبت غوث پاک نو جڑا میلاد مناندا ہے اوہی 11ویں مناندا ہے، جڑا میلاد دا منکر ہے اوہی 11ویں دا بھی منکر ہے. تے اسی تے 11ویں کھان والے بھی تے پکان والے بھی ہیں. اسی 12ویں والے دے بھی غلاماں تے 11ویں والے دے بھی غلاماں. تو سنیے قرآن. اللہ دے نبی حضرت عیسیٰ نے فرمایا انی اخلق لکم من الطین کحیات الطیر فانفخ فیہ فیکون طیرا بإذن اللہ وابرئ الاکمہ والابرص واحیی الموتى بإذن اللہ وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ. نوجوانوں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے معجزات دکھائے. نبی کریم علیہ السلام دی بارگاہ دی اندر جدو مردیاں نو زندہ کرن دی واری آئی کونین دے والی صلی اللہ علیہ وسلم ایک دن صحابہ دے اجتماع دے نال جا رہے. اما عائشہ صدیقہ بھی نال نے. میرے آقا نے فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ میں تے عائشہ پیچھے پیچھے آنے آؤں. اما عائشہ فرما دیا میں نبی کریم دے نال جا رہی. حضور نے فرمایا عائشہ او کھجور دی چھاویں بہ جاؤ میرے پیچھے نہ آیا بھی. اما عائشہ فرما دیا میں کھجور دی چھاویں بہ گئی. فرما دیا نبی کریم ٹورے ٹورے پہاڑی دی چوٹی تے چلے گئے. نبی کریم نے چوٹی تے جا کے اپنے گھٹنے زمین دے نال لگائے تے رو کے عرض کی دی اللہ اج میں اپنی ماں دی قبر تے آیا. اج میرا جی کردہ میری ماں میں سینے نہ لو لے. رو کے فرمان لگی ماں اٹھ تیرا محمد آیا ہی اٹھ ماں میں تینوں ملنے آیا ہوں بچپن دا بچھڑے آیا ہوں. اما اٹھ سینے لا لے پتریان ماما سینے لا کے پیار کر دیان. اما عائشہ فرما دیان نبی کریم نو رو دیا بے کہ میں بھی رون لگ پئی. فرما دیا بڑی دیر سرکار رو دے رہے میں کدے نبی نے جو دیا نہیں بیکھے آؤ. فرما دیا تھوڑی دیر گزری میرے نبی حسد مسکران دے آگئے. اما عائشہ نے عرض کی دیوے کمدی والیا کدے انج رونا کدے انج حسنا. فرمایا عائشہ اج میں اپنی ماں دی قبر دے گیا سا. میں عرض کی تھی یا اللہ میرا جی کردہ میں اپنی ماں نو ملا. فرمایا اللہ میری دعا قبول کر لئی میری ماں قبر جو زندہ ہو گئی. میں آج اپنی ماں نو مل کے آیا کلمہ پڑھا کے آیا گلہ کر کے آیا. اللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون.
قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گزشتہ جمعہ المبارک تو آپ احباب ربیع ثانی شریف دے ماہ مکرم دے حوالے نل حضور غوث ثقلین غوث سمدانی شاہ جیلاں پیر پیراں دستگیر بے کساں حضور غوث ثقلین سرکار بغداد 11ویں والے پیر حضرت غوث اعظم غوث پاک شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت طیبہ دے اس پہلو نسمات فرما رہی ہو کہ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کس طرح مظہر ذات مصطفیٰ نے کہ آپ دی ذات پاک کی جو مصطفیٰ کریم علیہ السلام دی جھلک کی میں نظر آن دی ہے اس حوالے نل آجدہ خطبہ جمعہ المبارک غوث پاک دی سیرت طیبہ دے اس پہلو دے متعلق ہے طریقہ دے میدان دے اندر مرید دے واسطے جڑی سب تو پہلی منزلی او منزل ہوندی ہے فناف شیخ کہ مرید اپنے مشائخ اپنے شیخ کامل دے تصور وچ اس قدر گم ہو جائے کہ قطرہ بنج پیا دریاوے تے پھر او کون کہاوے جدے تے اپنا آپ گواوے آپ ہو بن جاوے کہ مرید اپنے شیخ دے تصور چتنا فنا ہو جاوے کہ انہوں اپنے آپ وچوں اپنے شیخ دا رنگ اپنے شیخ دا نقشہ نظری آوے انہوں فنا فی شیخ دا مقام کیا جاندے اس تو بعد جڑا مرحلہ آندے او فنا فی رسول دے اور فنا فی رسول دے بعد جڑا مرتبہ تے مقام آندے انہوں فنا فی اللہ کیا جاندے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ فنا فی رسول دے اس مقام تے سنا کہ آپ دی ہر ادا وچوں نبی کریم علیہ السلام دی ادا نظری آندی ہے آپ دے ہر کرامت وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے معجزے دی خوشبو آندی ہے ہر ادا نبی پاک دی اطاعت تے فرما برداری تے اتباع وچ نظر آ رہی انہیں کچھ رنگ آپ نے پچھلے جمعہ المبارک کو سماعت کی تھے آج دا خطوہ جمعہ المبارک بھی اسے ہی حوالے دینا لے قونین والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ علماء امتی کا انبیاء بنی اسرائیل پھونک لگائی وہ اڑ گیا تو اسی سبحان اللہ نہیں بولے میں بات بلا تمہید شروع کی تھی وقت تھوڑا ہے تو میں تھوڑے وقت جو زیادہ گفتگو نو سمیٹنا ہے اس واسطے میں جلدی اس بات نو سمیٹنا چاہ رہا
اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ میں تو ہاڑے واسطے مٹی دے پرندے بنانا پھر انہوں نے پھونک لگاواں گا اڑ جان گے عیسیٰ روح اللہ نے پھونک مار دینے تھے بے روح چیز دے اندر غیر ضویر روح دے اندر روح آ جاتی ہے تو آپ نے فرمایا انی اخلق لکم من الطین کہیئت الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ وَأُبْرِيُ الْأَكْمَحَ وَالْأَبْرَسَ وَأُحْيِي الْمَوْتَ بِإِذْنِ اللَّهِ فرمایا میں پرست مرض والے نو شفا دینا جنہاں نو پنجابی چا سادہ زبان دے اندر کہیے تے بعد لوگ کہتے ہیں فلاں بندے نو پھل بیری ہو گئی کہ جسم تے سفید داغ بن جاندے پھل بیری بعد دفعہ جسم تے اتنا پھیل جاندی کہ انسان دا سارا جسم سفید ہو جاندے بعض انسانہ دا جسم دا رنگ دو رنگا ہو جاندے تو برس دی بیماری لا علاج امراض چکی نہیں جاندی اج بھی سائنس دے اس دورے چکی عیسیٰ علیہ السلام دے دورے حکمت دا بڑا زور سی لوگ بڑے بڑے اچھے حکیم سن ساریاں بیماریاں دا علاج کر لے دے سن مگر جدو برس دی بیماری دیواری آندی حکیم آکے کہندے سن کہ اے دا علاج ساڑھے کل نہیں تے حضرت عیسیٰ فرماد نے برس دا او مریض لے کے آؤ جدہ سارا جسم ہی سفید ہو گیا ہوئے آپ دے جسم تے اپنے ہاتھ مبارک پھیر دیں اللہ انہوں شفا دے دے آپ نے فرمایا کہ میری بارگاہ چ نبی نے لے کے آؤ او نبی نے نہیں کہ جنہ دیاں اکھیاں ہیں اکھاں چ نور ہے مگر بعد چ موتیا آ گیا تے اکھ دی بینائی چلی گئی یا نور چلا گیا نہیں او نبی نے بھی حضرت عیسیٰ نے ٹھیک کیتے کہ جنہ دی اکھ دی اے جگہ ہی نہیں ہے اکھ ہے ہی نہیں اکھ دی جگہ ماں سے اللہ نے اکھ بنائی ہی نہیں عیسیٰ علیہ السلام نے انہاں مریضاں بھی بلا کے تھے انہاں نے اکھیاں بھی عطا کی دیاں تھے اکھیاں چ نور بھی عطا کے تھا فرمایا وَأُبْرِيُ الْأَكْمَحَ وَالْأَبْرَسَ وَأُحْيِي الْمَوْتَ بِإِذْنِ اللَّهِ فرمایا لے آؤ میرے کل میں تو ہاڑے واسطے مردے زندہ کرا حکیمہ نے آکھیا کہ مرضاں دا علاج تے اسی بھی کر لینے پر عیسیٰ نے فرمایا تسی مرض دا تے علاج کر سکتے ہو پر مردہ زندہ تو نہیں نہ کر سکتے میں مردے بھی زندہ کر کے دکھا دینا اللہ دے نبی نے سارے نو عاجز کر دیتا اور پنجواں موجودہ ارشاد فرمایا اُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ فرمایا میں تو ہنو خبر دینا جو تسی کھا کے آئے ہو اور جو گھران چ رکھ کے آئے ہو چھوٹے چھوٹے بچے عیسیٰ علیہ السلام کو آندے نے تے بنی اسرائیل دے بچے کہندے نے حضور کو موجزہ دکھاؤ آپ نے فرمانا آج تو ہاڑی امی نے گھر چ فلان چیز پکائیے تے جڑی بچ گئی ہے او فلان جگہ رکھیے بچے نے گھر جا کے ماما نو کہنا اماں آج تو حلوہ پکایا ہے آج تو گوشت پکایا ہے تے فلان جگہ رکھے آئے ماں نے کہنا تینوں آکے میں پتہ لگا مکھی پکایا تے کتھے رکھے آکے میں پتہ لگیا انہاں کہا سانو عیسیٰ علیہ السلام نے دسے آئی بنی اسرائیل نے بچے نو کہا کہ او دکل نہ جایا کرو او ماذاللہ جادو گرے او جادو گرے بچے پھر بھی حضرت عیسیٰ دی بارگاہ چ آؤندے نے انہوں نے اپنے بچے نے کمرے چ قید کر دیتا عیسیٰ علیہ السلام نے پوچھا بچے کتھے نے انہاں کہا کدھر کھیلن گئے نے تے بچے دی آواز آئی تے کمرے چھتے آپ نے فرمایا کمرے چ کیے تے ماں باپ نے آکھیا ہوتے سور نے خنزیر نے عیسیٰ علیہ السلام نے فرمایا چلو پھر خنزیر ہی ہون گئے انہاں دروازہ کھولے تے بچے خنزیر تے سور بن گئے اے اللہ نے قرآن مجید چا حضرت عیسیٰ علیہ السلام دے معجزات بیان کیتے آئیے ذرا اس آیت نو سامنے رکھیے تے غوث پاک دی سیرت پڑھیے ذرا غوث پاک دی سیرت طیبہ مطالعہ کیجئے نال لال میں تو انہوں نبی کریم علیہ السلام دی عظمت بھی دکھائے جاواں ان پڑھا قرآن جو سبحان اللہ فرماؤ سارے میں سارے عرض کیتے سارے پڑھو سبحان اللہ غوث پاک یارمی والدہ مرید بولے سبحان اللہ اے میں تو انہوں پچھلے جو میں دسیا سی کہ غوث پاک فرماند نے جدہ کوئی پیر نہ ہوئے وہ منو دنوں پیر مان لوے میں اوہ دا ہی پیرا فرمایا میں وہ دا ہی پیرا جڑا منو پیر مان لوے تے آپ نے فرمایا میں اپنے مریدان دے سر تے انج رہنا جی میں زمین تے آسمان بس دائے
او 11ویں والا پیر کدے غور کیتا جے کہ غوث پاک نو نبی پاک نہ کتنی نسبت ہے پتر تے نبی پاک دے ہیں نہیں سید تے ہیں حسنی حسینی سید ہیں آل رسول تے ہیں نبی دا ملاد ہے تے او 12ویں ہے تے غوث دی 11ویں ہے تے آبی ویکھو جڑا ملاد مندہ ہے اوہی 11ویں دی لاندہ ہے تے جڑا ملاد نہیں مندہ وہ 11ویں نہیں مندہ ایسی نسبت غوث پاک نو جڑا ملاد مناندہ ہے اوہی 11ویں مناندہ ہے جڑا ملاد دا منکر ہے اوہی 11ویں دا بھی منکر ہے تے اسی تے 11ویں کھانا لے بھی تے پکانا لے بھی اسی 12ویں والے دے بھی غلامات تے 11ویں والے دے بھی غلامات تو سنیے قرآن اللہ دے نبی حضرت عیسیٰ نے فرمایا انی اخلق لکم من الطین کحیات الطیر فانفخ فیہ فیکون طیرا بإذن اللہ وابرئ الاکمہ والابرص وأحیی الموتى بإذن اللہ وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ نوجوان اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے معجزات دکھائے نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر جدو مردیاں نو زندہ کرن دی واری آئی کونین دے والی صلی اللہ علیہ وسلم ایک دن صحابہ دے اجتماع دے نل جا رہے اما عائشہ صدیقہ بھی نال نہیں میرے آقا نے فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ میں تے عائشہ پیچھے پیچھے آنے آؤں اما عائشہ فرما دیا میں نبی کریم دے نال جا رہی حضور نے فرمایا عائشہ او کھجور دی چھاویں بہ جاؤ میرے پیچھے نہ آیا بھی اما عائشہ فرما دیا میں کھجور دی چھاویں بہ گئی فرما دیا نبی کریم ٹورے ٹورے پہاڑی دی چوٹی تے چلے گئے نبی کریم نے چوٹی تے جا کے اپنے گھٹنے زمین دے نال لگائے تے رو کے عرض کی دی اللہ اج میں اپنی ماں دی قبر تے آیا اج میرا جی کردہ میری ماں میں سینے نہ لے رو کے فرمان لگی ماں اٹھ تیرا محمد آیا ہی اٹھ ماں میں تینوں ملنے آیا ہوں بچپن دا بچھڑے آیا اما اٹھ سینے لا لے پتریان ماما سینے لا کے پیار کر دیان اما عائشہ فرما دیان نبی کریم نو رو دیا بے کہ میں بھی رون لگ پئی فرما دیا بڑی دیر سرکار رو دے رہے کدے نبی نے جو رو دیا نہیں بیکھے آؤ فرما دیا تھوڑی دیر گزری میرے نبی حسد مسکران دے آگئے اما عائشہ نے عرض کی دیوے کمنی والیا کدے انج رونا کدے انج حسنا فرمایا عائشہ اج میں اپنی ماں دی قبر تے گیا سا میں عرض کی دی یا اللہ میرا جی کردہ میں اپنی ماں نو ملا فرمایا اللہ میری دعا قبول کر لئی میری ماں قبر جو زندہ ہو گئی میں آج اپنی ماں نو مل کے آیا کلمہ پڑھا کے آیا گلہ کر کے آیا ادھر عیسیٰ مردہ زندہ کر عیسیٰ نے مردے زندہ کیتے پر او کیڑا کمال ہے جڑا کسی ہور کل ہے تے محمد کل کوئی نہیں جنہوں بھی کمال ملے مصطفیٰ دے صدقہ ہی ملے نا میرے نبی نے مردہ زندہ کر لے اپنے والدین جو سال تو بعد قبر دے بچو زندہ کیتا ماں نو کلمہ پڑھایا کیوں کلمہ اس تو نہیں پڑھایا کہ مسلمان نہیں معاذ اللہ مسلمان تے اگے ہیں مومنہ تے اگے ہیں فرمایا کلمہ پڑھو تے میری امت بھی شامل ہو جاؤ میں قیامت نو امتیاں والے شفاعت بھی کرا تو کلمہ پڑھایا ایک مائی نہ ہجرت کر کے مدینے آئی اپنے پتر نو نہ لے کے تے وہ پتر فوت ہو گیا مدینے مائی اکھا تو نبی نہیں تے پتر دی میت رو کے نا تے ماں کہنے لگی یا ربا مکہ چھڑ کے تے پتر لے کے تیرے یار پیچھے مدینے آئی ہیں تو کافرہ کو آئی تے ایتھے یہودیاں میں جب پھنس گئی تے یہ میرا پتر مر گیا نا تے یہودیاں میں نے مارنے تے جب مکہ خبر ٹوٹ گئی تے کافرہ میں نے مارنے نے محمد پیچھے گئی سی نا ماں رو کے کہنے لگی ربا
لوگ تے جھولیاں خالی لے کے محمد ابو بے ہمدے بھر کے جاندے تھے، میں تے بھری لٹا بیٹھی ہوں. اور نبی نہیں معاش درد نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا واسطہ دے کے جب پتر دی میت روئی کہ حدیث پاک کے چاہندہ دا پتر کلمہ پڑھدا اٹھ کے بہ گیا. کدی حضرت جابر دے پتر میرے نبی نے مردہ زندہ کر دیتے. اچھا اے سارے معجزات سناوا نبی پاک دیتے بڑی لمبی بات ہو جانی. تو عیسیٰ نے مردہ زندہ کیتے، میرے نبی بھی مردہ زندہ کیتے، پر میرے نبی دا کمال اے وے عیسیٰ تے انہوں زندہ کیتا جڑا کدے زندہ سی. بھائی کدے زندہ سی، ادھے روح جسم چو نکل گئی تے وہ مردہ ہو گیا. عیسیٰ علیہ السلام دے کل نا بعد لوگ آئے کہ مردہ زندہ کرو. آپ نے فرمایا کنوں کرنا؟ انہوں نے کہا جی اپنی مرضی دے کر دیو. جنازہ پہ جاوے نوجوان دا، لوگ روندے جا رہے. آپ نے فرمایا کم بزن اللہ، اٹھ اللہ دے حکم لگ. اٹھ کے بہ گیا، لوگاں دے کندیاں تو اٹھ کے بہ گیا، کپڑے پائے تھے گھر وال ٹور پیا. ان جو کم بزن اللہ کہہ کے عیسیٰ نے دسیا عیسائیاں نو کہ جو دا تو عیسائیوں میرے بعد عقیدہ بنا لیا نا کہ عیسیٰ ماذ اللہ ابن اللہ نے، اللہ دے پتر نے، تے عیسیٰ دی ہی عبادت شروع کر دیتی. عیسیٰ علیہ السلام نے کم بِإِذْنِ اللہ کہہ کے قیامت تک کون والے عیسائیاں نو دسیا کہ میں اللہ دا پتر نہیں ہاں، میں بھی اومیں رب دا بندہ تے نبی بن کے آیا. تے ابن اللہ کہہ کے انہاں نے اللہ دے نبی دیاں بے ادبیاں تے گستاخیاں کیتیاں، پر حضرت عیسیٰ نے قم بِإِذْنِ اللہ کہہ کے دسیا کہ جو ہونا اللہ دے حکم نالی ہونا ہے. گرامی قدر حضرات، حضرت عیسیٰ نے بڑے مردے زندہ کیتے. سام بن نوح نو 5 مردے حضرت عیسیٰ نے اپنی حیات طیبات زندہ کیتے. تے میرے نبی نے انہاں پتھراں تو بھی کلمے پڑھا لے جنہ چ زندگی دا تصور ہی نہیں، جڑے کدے بول سکتے ہی نہیں، جنہ چ زندگی ہے ہی نہیں، جنہ بچ روح ہی نہیں، جڑی غیر ظاہر روح چیزاں نے. میرے نبی نے درختاں نو کول بلا لیا تے پتھراں تو کلمے پڑھا لے. بہرحال میرے نبی نے بھی زندہ کیتے. جدو آئی نا غوث پاک دی باری، کیونکہ وہ مظہر ذات مصطفیٰ نے نا، تے حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ایک دن گئے ساڑھے پاکستان دے قریب کردستان، اتھوں دے عیسائیاں نے آکھیا ساڑھے عیسیٰ علیہ السلام تے مردہ زندہ کر لیندے سان. یہ تسی ولیوں تے تو آڑے نبی نے بھی دسو کوئی مسلمانہ دے نبی بھی مردہ زندہ کیتا ہے. فرمایا تسی نبی دی گل کر دیو، میں نبی دا پتر ہاں، تسی دسو کیڑا مردہ زندہ کرنا، میں وہی کر دینا. وہ قبر تے لے گئے تے آکھیا جی آ پرانی قبر تے آ والا مردہ زندہ کر دیو. غوث پاک نے قبر چ ویکھ کے فرمایا اے جدو زندہ سی نا تے اے بانسری بجاندہ سی، تے جے کھو تے بانسری بجاندہ ہی اٹھے. انہاں کہا جی اٹھے. اللہ دے ولی نے حضرت غوث پاک نے قبر نو ٹھوکر مار کے فرمایا قم بِإِذْنِ اللہ، اٹھ اللہ دے حکم نہ. بعد نے فرمایا قم بِإِذْنِ، اٹھ میرے حکم دے نال. وہ بانسری بجاندہ اٹھ پیا، بانسری بجاندہ اٹھ پیا. نالے اٹھیا، نالے پڑھدا یا رہا تو ساں باجوں سنے کیڑا تیری فریاد یا میرا تو ساں باجوں سنے کیڑا میری فریاد یا میرا. اج نہیں بجڑا غوث پاک دا مرید ہاتھ کھڑا کر لوے. میرے نال مل کے سارے غوث پاک نے پکاریے، مل کے سارے پڑھیے تو ساں باجوں سنے کیڑا میری فریاد یا میرا تو ساں باجوں سنے کیڑا میری فریاد یا میرا. پڑھو یا نہ پڑھو مردی دعائی ہے، پر غوث پاک فرما دینے مریدی لا تخف، فرما دینے میرے مریدہ خوف نہ کری، نہ دنیا دے نہ قبر دے نہ حشر میں. فرمایا میرے مرید نو خوف کرنا ہی نہیں چاہیے. فرما دینے میں مریدہ دے سیرہ دے واسطہ ہوں. فرما دینے میرا مرید مشرق کے واسطہ آئے میں مغرب کے واسطہ آئے میرا مرید دا ستر ننگا ہو جائے. فرما دینے میں نگاہ کران
اپنے مرید صدر کج دینا وا جنو جنو لگ دے غوث پاک میرے سر تے موجود نے مل کے میرے نال پڑے تساں باجو سنے کیڑا میری فریاد یا میرا سارا مصرع نہیں پڑھنا نہ پڑھو یا میرا سارے پڑھے آج تساں باجو سنے کیڑا میری فریاد یا میرا تساں باجو سنے تیری فریاد یا میرا علی دے واسطے کرنا میری امداد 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 یا میرا نوجوانوں میں کدھا کدھا رنگ دے ماں جنہ غوث پاک نو پکاریا ایک دن مرید وضو کرا رہا تھے آپ نے فرمایا جا او بغداد دے بار نا اپنی جتیاں مبارک ہوا سٹ کے تے آپ نے فرمایا جا بغداد دے بار دریائے دجلہ تے کشتی آئی ہے تے او کشتی والے انہوں کئی منو 11ویں والے پیران بھیجیا وہ جو دین لے کے آجا او مرید گیا تے جا کے ویکھیا تے کشتی چو قافلہ آئے انہیں پوچھیا جی اے تسی کتھوں آئے ہو انہیں آکھا جی اسی فلان شہر چو آیا تے تسی کتھوں آئے ہو انہیں آکھا جی منو 11ویں والیاں بھیجیا ہے تے سبحان اللہ گھر جا کے بولے آجے ایم آکھے شیر پڑھو تے کئی بیلی پتہ کی کر دے سن پہ میں ویکھ دا سن پہ او پتہ کر دے میں حولہ بولا نا تے پھر پتہ کی کہنے آج آسی ساتھ تھکے آئے سن تے تسی صدا باری تھکے ماشاءاللہ میں جو 2 دن بعد سفر کر کے سیالکوٹ آیا تے او وہاڑی ضلع ساں اتھے رات بھی تے دن بھی پروگرام کیتے سیدھا ڈائریکٹ گجران والا پہنچیا 3 تقریرہ میں کل کیتیاں ہیں تے ہن صبح میں گھر پہنچیا تے ہن توڑی خدمت حاضرہ جمعہ پڑھانا پھر لاہور جے میں جانا ہے تو میں لاہور بھی آجے جانا ہے تو تساں میرے نہ پڑھیا کوئی نہیں ہوں چلو پھر ایک کوشش کرنے ہو سکتا ہے کہ کسی دن نصیبہ ہو ہی جائے ہیں غوث پاک انہیں آکھے جی میں نے 11ویں والیاں بھیجے ہیں انہیں بڑے تحفے تحائف نظرانے دیتے تھے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتیاں انہیں آکھیا اے میرے پیران دیاں جتیاں تے انہیں آواز سٹیاں سان تے تو آڑے کل کیوں انہاں کہا جی 3 دن پہلے ساڑھا کافلہ ایک جنگل چو گزر رہا سی تے ڈاکوان نے لٹ لیا ڈاکو لٹ کے جدو ٹورے نہ تھے کافلے دا سردار کہتا منو آگئے 11ویں والے دا چیتا تے اساں بغداد والمو کر کے آکھیا 11ویں والے کدے آج آمیں نا آج کدے مدد کرے نا وہ کہندے رہے اساں جنگل والمو کر کے آکھیا تو ساں باجو سنے کیڑا میری فریاد یا میرا تساں باجو سنے کیڑا میری فریاد یا میرا علی دے واسطے کرنا میری امداد یا میرا علی دے واسطے کرنا میری امداد یا میرا کہتے ہیں غوث پاک میرا نو آباد ہماری غوث پاک نہیں آیا آپ دیا جتیاں آ گئیاں آکے ڈاکوان دے سران سے بج دیاں ڈاکو سامان سٹ کے دوڑ گئے نالے مڑ کے کہنے لگے قافلے والے ہو تو آڑے پیچھے کوئی جونگا ہے نوجوانہ پتہ چل گیا لوگ کہتے ہیں بڑی مدد نہیں کر دے ساڑھے غوث پاک دیاں تے جتیاں مدد کر لیں دیاں
تے ساڑھے پیران دیا جتیاں مدد کر لیں دیا تو صحابہ جو سنے کیڑا میری فریاد یا میرا گرامی قدر حضرات غوث پاک جب بغداد آئے نا اس ویلے حضرت امام غزالی رحمت اللہ علیہ بغداد چھڑ کے نا تے آپ اندر دی دولت لین واسطے نا وہ جڑی باطن دی دولت ہوں دی دنیا دا علم تے دین دا پڑھ لیا مگر ہن باطن دی دولت لین واسطے بغداد جو چلے گئے وہ گئے تے غوث پاک دی ڈیوٹی بغداد لگ گئے وہ جا رہے تے غوث پاک بغداد آ رہے آکے پھر بغداد آکے نا تے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بغداد آکے پڑھے پڑھایا مدرسہ بنایا جامعہ نظامیہ دنیا نو عالم بنا رہے غوث پاک دا روب اتنا ہوندہ سی سنیے اپنے دور دے غوث پاک دے دور دے بہت بڑے ولی حضرت شیخ علی بن حیتی ایک غوث پاک دے نا بڑے قریبی خلافہ چنے یہ بادشاہ بھائی لاہوروں آیا یہ بادشاہ بھی انج بھی بادشاہ تھے انج بھی بادشاہ ہے حاجی میں سنانا علی بن حیتی غوث پاک دے بڑا لاڈلا مرید خلیفہ سن ایک دن جمعہ پڑھ رہے سامنے بیٹھے بالکل غوث پاک دے ممبر دے سامنے تے اپنا تقریر فرما رہے غوث پاک تے علی بن حیتی دینا اس طرح بیٹھے اکھ لگ گئی کئی میں بیکھنا بعض بلین وہ مراقبہ کر دے ہوں جمعہ سن دن نالے ہیں تو وہ اکھ لگ گئی انج اکھ لگ گئی تے نبی پاک خواب چاہ گئی علی بن حیتی جدو اکھ کھولی نا تے غوث پاک ممبر تو اتر کے نا تے انج کر کے نا تے انج علی بن حیتی دے سامنے غوث پاک انج ہاتھ بن کے کھڑے علی بن حیتی اکھ کھولی تے بیکھا پیر مرشد کامل اگے ہاتھ جوڑ کے کھڑے وہ بھی اٹھ کے کھلو گے انہاں عرض کی تھی حضور تسی کیوں فرمایا جو تو خواب چپیا ویکھدا سا میں جاگدا پیا ویکھدا سا علی بن حیتی بڑا لاڈلا مرید سی غوث پاک دے خلیفہ سن شیخ بقا بہت بڑے ولی سن غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے آپ دے دور چ ولی سن حضرت شیخ بقا اور تیسرے حضرت شیخ ابو سعید کیلوی رحمت اللہ علیہ بہت بڑے ولی سن اپنے دور دے بہت بڑے ولی سن مگر غوث پاک دے دروازے تے جدو ہوندے سن نا تے اس طرح کر کے نا ہاتھ بند کے تے کئی کے گھنٹے کھڑے رہنے تے غوث پاک دی چوکھٹ دے تے جھاڑو دیندے سن بڑے بڑے اپنے دور دے غوث پاک دے دروازے تے انہاں نے نا جھاڑو دینا تے اس طرح کر کے تے دروازے تے کھڑا رہنا غوث پاک دی قدر نظر پہ جانا انہاں نگاہ تے آپ نے فرمانا اندر آ جاؤ اندر ہونا نا تے پھر کھڑے حضور غوث پاک نے فرمانا بیٹھ جاؤ حکم بھی ہو جانا بیٹھ جاؤ بیٹھ دے نہیں سن تے عرض کرنی حضور بیٹھ تے جانے پر امان ہے فرمانا امان ہے پھر بیٹھ دے ایسی حیبت غوث پاک میں تے جدو پڑھیا تو میں تے حیران ہو گیا پر تسی سنو گے تساں بھی حیران ہو جو گے ایک غوث پاک نے ایک دن نمبر تے بیٹھے تے تقریر کر دے چھنک آئی تے آپ نے فرمایا الحمدللہ جدو کوئی چھنک کر گئے تے او الحمدللہ کہوے نبی پاک نے فرمایا جواب اچ کہو یرحمک اللہ یا کہہ دیو وَيَرْحَمُ بِكَ تیرے تے اللہ رحم کرے کیونکہ چھنک آوے تے سائنسدان کہندے نے کہ اتنی زوردار ہو دی نو رکو نا کیونکہ انسان دی دماغ دی نس پھٹ سکتی اتنی زوردار ہو دی چھنک تو سن دیکھیں نا انسان دا پورا وجود ہل جاندہ ہے تو اس ویلے کہندے الحمدللہ کیوں چھنک آئی تے میں بچ گیا الحمدللہ شکر اللہ دا کر اس ویلے زمین انسان دا وجود ہلکا ہو جاندہ جدو چھنک آوے وجود ہلکا ہو جاندہ اس واسطے اللہ دا شکر ادا کر پتہ نہیں کہ کتنیاں زیادہ اللہ کریم نے حکمت رکھیا تے فرمایا جدو الحمدللہ کبھی تسی کہو یرحمک اللہ یہ حقوق العباد چوئیں اگر کوئی الحمدللہ چھنک دے بعد کہے تے کوئی یرحمک اللہ نہ کہے وہ قیامت انہوں دا گیرے بان پکڑ کے پوچھ سکتا ہے کہ تو میرا حق کیوں نہیں سے ادا کیتا اس واسطے ضروری ہے وقت دا بادشاہ اپنے محل چ بیٹھا غوث پاک نے چھنک آ گئی تے آپ نے فرمایا الحمدللہ سورا اجتماع بولیا یرحمک اللہ بادشاہ اپنے محل بچے ایڈی دور آواز گئی تو انہیں وزیر نے بلا کے پوچھا ہے جی شور کا دے انہیں کہا شور نہیں غوث پاک نے چھنک آئی انہیں الحمدللہ کہا سارا زمانہ یرحمک اللہ پہ کہا ایسا زمانے تے روح غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ
بڑے بڑے خلیفہ مستنجد باللہ اپنے دور دا بڑا ظالم حکمران بغداد چ گزریا. غوث پاک کو نا ایک دن اشرفیاں دی تھیلی بھر کے لے آیا, اشرفیاں سونے دیاں. غوث پاک نے اس طرح تھیلی پکڑ کے نا تے اس طرح نچوڑیا انہوں, او دے چو خون نکلیا, خون نکلیا. غوث پاک فرماتے نے دنیا تے غریبان دا خون چوس کے میرے کو لے کے آیا. وہ چیخ مار کے بے ہوش ہو گیا. اٹھ کے تو انہیں عرض کی تھی حضور اطمینان قلب دے واسطے میں کو کرامت دکھاؤ. اور جی میں نبی پاک نے کوئی سے رکھنا موجودہ وکھاؤ تے حضور نے فرمانا تو اپنی مرضی دا مگ میں وکھا دینا. غوث پاک نے کہنا حضور میرے قلبی اطمینان واسطے نا بغداد دا مستنجد باللہ بڑا ظالم حکمران. غوث پاک نے انہوں کہتے منہ ہی نہیں سی لگایا. انہیں عرض کی تھی حضور میرے قلبی اطمینان لئے کوئی کرامت وکھاؤ. فرمایا تو اپنی مرضی دی کرامت مانگ. انہیں آکھا میرا سیب کھامن نو دل کر دے. نہ وہ سیب دا موسم سی تے نہ بغداد چ سیب ہوندے سن. موسم بھی سیب دا نہیں, پوری دنیا چ اس ویلے سیب ہوندا ہی نہیں تے بغداد چ تے بالکل ہی نہیں تھی ہوندا. کہندا میں سیب کھانا ہے. غوث پاک نے اس طرح ہاتھ کیتے تے دو سیب, ایک انہوں دیتا تے ایک آپ کھا دا. آپ نے کھا لیا پر انہیں جدو کھایا تے وچوں کیڑا نکلیا. انہیں عرض کی تھی تو اڈا ٹھیک تے میرا کیوں کیڑے والا؟ فرمایا نو ظالم دے ہاتھ لگ گئے نا اے دے چ کیڑے پہ گئے. ظالم دے ہاتھ لگ گئے. غوث پاک دا دلہ تے رو بڑا سی, نبی پاک دی ذات مظہر سن. حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ غوث پاک جدو خطاب فرماندے سن نا تے 40 ہزار علماء غوث پاک دے اجتماع چ بیٹھ کے کاغذ تے قلم لے کے بیٹھے ہوندے سن اپنی تقریراں لکھن والے. 40 ہزار علماء, 70 ہزار دا اجتماع سامنے ہوندا ہے. غوث پاک رضی اللہ تعالیٰ نے جدو تقریر فرماتے نا پاک دے زمانے دے بہت بڑے محدث گزرے نے, عظیم محدث اور بے شمار کتابہ دے مصنف نے. آزمائش کرنے واسطے نا فقیر دے بوئے مولوی جدو آندا نا تے او علم دے روب لئی آندا ہے. آندا نا جدو فقیر دے بوئے پھر علم دے روب نہ لاندا ہے. او مولوی کہنا درویش کھولتے انہاں نماز پڑھائی درویش صاحب نے. اللہ حضرت فرما دے کہ او سادہ قرآن بابا جی پڑھ دے سن تے مولوی ہون بڑی تجوید نل پڑھنے والے, عین و عین کہہ کے پڑھنے والے, حان و حا کہہ کے پڑھنے والے. تے او جڑے بابا جی سن او سادہ قرآن پڑھنے والے. مولوی زیارت لیا ہے تو نہ کہا اے میں پیر بنے بیٹھے نے, انہوں تے قرآن بھی تجوید نہ پڑھنا نہیں ہوتا. باہر نکلے نا تے او شیر مولویاں دے پیچھے لگ گیا. مولوی دوڑ کے پانی چ بڑھ گئے. شیر پانی دے باہر تے مولوی اندر. انہیں چیخاں مار مار کے آکھیا پانی پڑا ٹھنڈا تے سردیاں دے دن تو نہ کہا پیر جی بچاؤ, پیر جی بچاؤ. بابا جی آئے, بابا جی نے آکے شیر نو کان تو پکڑ کے نا تے تھپڑ لگا کے فرماندے نے ساڑھے پرونیاں دا تے حیا کریا کر. او شیر تے چلا گیا. مولوی باہر آئے تے بابا جی ہاس کے فرماندے نے تُساں زبانہ سیدھیاں کیتی ہیں, اساں دل سیدھے کیتے ہوئے نے. تو فقیر دے بوئے جدو عالم ہوتا ہے نا تو اپنے علم دے روب نہ. محدث ابن جوزی بھی آئے غوث پاک اللہ اپنے علم دا روب لے کے کہ میں ذرا باب نظم آکے آماں بڑا پیر بنیا بیٹھا ہے. غوث پاک نے کہندے نے اے ذرا فلانی آیت دی تفسیر تے سنایا جائے. غوث پاک نے اس آیت پاک دیا نا 11 تفسیریں سنائیں. 11 ہر تفسیر سے محدث ابن جوزی فرمان ایت میں ناؤں دی ہے, ایت میں ناؤں دی ہے, آوی میں ناؤں دی ہے. غوث پاک نے پھر 40 تفسیرہ وہ سنائیاں کہ محدث ابن جوزی نے ہر بارہ کیا آمینو نہیں آؤں دی, آمینو نہیں. 40 تفسیرہ سنا کے آپ فرما دینے اب ہم قال کی بجائے حال کی طرف آتے ہیں. اتنا فرما کے نا قال مطلب بولنا, حال مطلب اندر دی دنیا ہے. فرمایا اب ہم قال سے حال کی طرف آتے ہیں. اتنا فرما کے بس آپ نے کلمہ طیبہ پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ. لوگاں تے کیفیت تاری ہو گئے, لوگ بے ہوش ہو گئے تے محدث ابن جوزی نے کپڑے پھاڑ دیتے. آسی روب غوث پاک دا دل ہوتے, یعنی نبی پاک دی ذات دا مظہر, ذات مصطفیٰ دا مظہر غوث پاک رضی اللہ تعالیٰ. پیر باہو نے فرمایا سا عالم چھوڑ مسیطہ نسے باہو جدو لگے دل ٹھکانے. سے عالم, کئی سو عالم, کئی مولوی مسجدہ چھڑ کے دوڑ گئے جدو دل ٹھکانے لگے. فرماندے نے سے عالم چھوڑ مسیطہ نٹھے باہو جدو لگے دل ٹھکانے.
گرامی قدر حضرات غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا دلن تو روح بڑا سی ذات مصطفیٰ دے مظہر غوث پاک نے فرمایا قدمی ہادہی علی رکبت کل ولی اللہ فرمایا میرا قدم اللہ دے ہر ولی دے قدنے آتے ہوئے اتھے جتنے بیٹھے سن 70,000 دا اجتماع سے انہاں انج کر کے نگاہاں تے اکھاں تے گردن جھکا کے انہاں کہا جی حضور ساڑھے کندھیاں تے تہاڈا قدم جڑے ولی نہیں بھی سن وہ بھی ولی بن گئے میں کتاب اج پڑھیا چھولے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ ہندوستان وچ سن بغداد وچ غوث پاک منبر تے بیٹھ کے فرمایا قدمی ہادہی علی رکبت کل ولی اللہ میرا قدم ہر ولی دے کندھیاں تے وے تے خواجہ معین الدین چشتی اجمیری اس ویلے ہندوستان چ بیٹھے تے انج کر کے گردن جھکا کے کہندے نے حضور میرے کندھیاں تے نہیں میری اکھیاں تے بھی میرے سر تے بھی میری آنکھیاں تے بھی میرے سر تے بھی سونیا تیرا قدم مبارک او غوث پاک اس بات میں تے اکثر پڑھیا کرنا خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا لو جی وقت زیادہ ہو گیا پھر انشاءاللہ اگلے سال بھی اللہ تعالیٰ توفیق دے وے تیسے ہی موضوع تے مزید گفتگو عرض کرانگے اللہ تعالیٰ حاضری قبول فرمائے اے بہاول نگر تو آئے نے ماشاءاللہ اور تو آیا ہیں اے ماشاءاللہ اے سعودی